لاستا ہی تیری زندگی دی بے برکتی دی سب تو بڑی وجہ ہے. حاجی صاحب فحاشی نے ستیہ ناس کر دیتا ہے, حرام نے ستیہ ناس کر دیتا ہے. ایڈا وڈا بد اخلاق تے بد زبان ہے, اینو کوئی حیا نہیں وڈے بھرا دا, اینو کوئی حیا نہیں وڈی بھین دا. بازواں چ طاقت کی آ گئی ہے, اینے سارے انو اگے لایا ہے. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اس وقت سب نالوں زیادہ جڑی خطرناک چیز ہے نا بیٹا توجہ کرنا, اوے بے یقینی دی کیفیت. میں ویکھنا نوجواناں دے حالات تھوڑے جے ٹائٹ ہو جان, تھوڑی جی بیماری آ جائے, تھوڑی جی انہاں دی کو 5-7 سال دعا قبول نہ ہوئے, وہ عجیب ڈپریشن دا شکار ہو جاندے نے, عجیب پریشانی دا شکار ہو جاندے نے, عجیب مایوسی دا شکار ہو جاندے نے. انہوں نے گل یاد نہیں رہندی. جملہ پسند آیا نا پھر سبحان اللہ کہنے جی پہلے جملہ سنیو. انہوں نے گل یاد نہیں رہندی کہ اللہ پاک نے مینوں توحید والا خزانہ دے کے اللہ نے مینوں قارون نالوں بھی زیادہ مالدار بنا دیتا ہے. اچھی بول کے دسو, لکھاں من ٹن سونا ہوئے عقیدہ توحید دا مقابلہ کر سکدا؟ تو انہوں گھر بیٹھے اللہ پاک نے قبراں دی پوجا تو بچایا ہے, چھلیاں کڑیاں دھاگیاں دی پوجا تو بچایا. لوگ تے رل گئے. اللہ دی قسمیں نہ لوگاں کو عقیدے بچے جے, بیٹا ادھر ویکھو, نہ لوگاں کو غیرتاں بچیاں جے, نہ لوگاں دے کول کوئی حلال بچیا جے. اس ٹائم انسانیت دا ستیہ ناس ہو گیا ہے. اسی تے اللہ پاک دی اس نعمت دا شکر نہیں ادا کر سکتے کہ اسی جننے بھی ماڑے ہیں اللہ پاک نے سانو توحید دی محبت بھی عطا فرمائی ہے, مٹھاس بھی عطا فرمائی ہے. اللہ پاک نے سانو توحید دی غیرت بھی عطا فرمائی ہے. پھر اللہ تبارک و تعالیٰ نے سانو سنت دا پہرے دار بنایا ہے. اسی جنہیں بھی گناہ گار ہیں نبی علیہ السلام دی سنت دے پہرے دار ہیں. وہ جی بولو, جنہیں بھی گناہ گار ہیں نبی پاک دی سنت دے پہرے دار ہیں. بس ایک شے دی کمی ہے, لو کمی سن لو, پھر انشاءاللہ تھوڑی دیر تک دعا کریے. یقین دی بہت زیادہ کمی آ گئی. میرے بزرگوں, حالات پلسیٹا کھاندے رہندے نے, پاویں کوئی رب دا نبی کیوں نہ ہوئے, سدا حالات ایک جیسے نہیں رہندے. بیماری, تکلیف, پریشانی اور خوشحالی, تنگ حالی, تنگ دستی, اپنیاں دا فوت ہونا, یہ کروٹاں زندگی دی اندر آندیاں رہندیاں نے. اگلا جملہ میری پوری تقریر دا خلاصہ سمجھیو, ذرا توجہ کریو. کئی لوگ مینوں آندے نے شیخ صاحب میں نمازاں بھی پڑھنا, میں کسی دا حق بھی نہیں ماردا, میں وادی گھٹ بھی نہیں کردا, پھر بھی میرے کو چج دے پیسے نہیں, پھر بھی میں فلانی پریشانی چاں, پھر بھی میں پڑھانی پریشانی چاں. یہ وجہ کی ہے؟ اللہ میرے نال پیار نہیں کردا. میں انہوں کہنا ہونا, جے تو حرام نو منہ نہیں نہ ماردا, فرضاں دی پابندی کرنا ہے نا, تے اللہ دے فیصلے تے دلوں خوش ہے نا. جملہ میں دے چلا, پنڈ والے ہو ذرا جنہ موسم سونا بناتا ہے نا رب نے, اینی سونی سبحان اللہ کہو. پہلے جملہ سنیا جے, تسی نمازاں بھی پڑھ دے ہو, کسے دا حق بھی نہیں جے مار دے, پھر بھی کسے تکلیف تنگی تے پریشانی اندر ہونا, پریشان نہ ہویا جے. اے رب دی یاری دے رنگ نے. اللہ تبارک و تعالیٰ فرماندے نے, جیڑا بندہ میرا وفادار ہوئے اور او دے تے کوئی تنگی آوے تے دلوں میرے تے راضی رہ کے زبان چو کہے نا الحمدللہ, اللہ فرماندے نے او دی الحمدللہ میرے ہاں او دا پہاڑ نالوں بھی وزنی ہے, تے پنڈ چونو کنڈا بعد چو چبدا ہے, میں جنت دے اندر او دے درجے بلند فرما دینا. اس واسطے اپنیاں ہمتاں جوان رکھو بیٹا, سر سٹ کے جین دا ٹائم نہیں. ہمتاں جوان رکھو, یقین جوان رکھو. حضرت زکریا علیہ السلام دا تسی تذکرہ پڑھ دے رہندے ہو نا,
کہ انہوں دے وال سارے سفید ہو گئے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک اندر کی فرمایا؟ فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ حضرت زکریا فرماندے نے یا اللہ میرے سر دے وال سفید ہو گئے نے، یا الہ العالمین میریاں ہڈیاں جواب دے گئیاں نے، وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا، اور آج بھی اللہ میں تیرے تو نا امید نہیں ہویا، آج بھی یا اللہ میرے یقین دیاں طاقتاں ختم نہیں ہویاں، آج بھی اللہ میریاں آساں امیداں تے محبتاں ختم نہیں ہویاں۔ آؤ لوگوں میں اس فتح دے موقع تے پیغام دینا چاہنا، اللہ پاک بندے دا ایمان ضائع نہیں جے کر دے، اللہ بندے دا نعرہ تکبیر اللہ اکبر ضائع نہیں جے کر دے، اللہ اپنے بندے دیاں وفاواں ضائع نہیں جے کر دے، اللہ اپنے بندے دیاں محبتاں ضائع نہیں جے کر دے۔ فرمایا میرے اللہ میں نا امید نہیں ہویا، اللہ سونے مینو پتر عطا کر دے۔ رب نے فرمایا وفادار زکریا ہن ہوئے گا پتہ کی، اسی تینوں پتر عطا کران گے۔ جملہ میں دین لگا محبت نہ سبحان اللہ کے آدھے، زکریا وفادار اسی ہن پتر عطا کران گے، نام ہی اسی ہدایہ رکھاں گے، تے او پتر تیرا ہوئے گا تے نبی میرا ہوئے گا۔ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ دروازہ کھٹکھٹان دے رہو، اللہ پاک دے ترلے کر دے رہو، رب دے سامنے جھک دے رہو، یقین نال آوازاں مار دے رہو، اچھی بولو اللہ عمرہ ویندا، اللہ عمرہ نہیں جے ویندا، اللہ دشمنہ دیاں طاقتاں نہیں جے ویندا۔ اللہ پاک نے ہندوان دیاں طاقتاں خاک اندر ملا کے اج بھی دسے ہے، جیڑا میرے کو یقین دا خزانہ لے کے آ جائے، جیڑا میرے کو توحید دا خزانہ لے کے آ جائے، توجہ کرنا، جیڑا میرے کو وفا دا خزانہ لے کے آ جائے، جیڑا میرے کو شہیدیاں دا خزانہ لے کے آ جائے، رب اگے سجدے پہ پہ کے الحمدللہ کہہ کے کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، یقین نال اللہ پاک دیاں تعریفاں کریا کر، دے رب دا دروازہ کھٹکھٹایا کر۔ حضرات عزیز وقار آئیے جڑی میں گل دسنی چاہنا، اللہ پاک دے یقین رکھنا ہے، سونے رب نہ ہر گھڑی اندر وفا کرنی ہے، سونے اللہ دے آس امید تے یقین رکھنی ہے۔ اللہ تبارک و تعالی یقین والے انو ضائع نہیں کردا۔ ویکھو نا سیدنا ابراہیم علیہ السلام، انہاں نے منصوبہ بنا کے اگ دے کمرے دے اندر سیدنا ابراہیم علیہ السلام نو سٹ دیتا ہے۔ اللہ پاک نے فرشتیاں نو کھلیا ہے، فرشتیاں نے آگے سیدنا ابراہیم نو پکارے ہے۔ اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام اگ اندر نے، حالانکہ وفادار بھی نے، حالانکہ رب دے پیارے بھی نے، ساری زندگی توحید وال بلاندے رہنے۔ شیخ کئی لوگ میرے تے اعتراض پتہ کی کردے نے، شیخ صاحب میری داڑھی پوری ہے، بیٹا توجہ رکھنا، میں نہ دلاں دا سکون بیان کرنا ہے۔ لو جی داڑھی پوری ہے، گھر دی بھی پردہ کر دی ہے، بچیاں بھی پردہ کر دیا نے، میں کدی حرام بھی نہیں کھادا، میں بڑا توحید پرستا، تے میں کڑے پڑھنے پہ آئے، تو کڑے پڑھنے پہ آئے؟ ابراہیم تے اگ اندر ڈگے نے، دس کو ابراہیم دے تقوی چ شک کی، دس کو ابراہیم دی وفا اندر شک کی، دس کو ابراہیم دے یقین اندر شک کی۔ ابراہیم رب دے پیار دا رنگ ہے، اللہ اپنے پیاریاں نو ازماندا رہندا ہے، کدی اللہ روٹی
روٹی تھوڑی دے کے ازماؤندا ہے، کدی اللہ پیارا فوت کر کے ازماؤندا ہے، کدی اللہ تبارک و تعالی کوئی بیماری تکلیف معذوری دے کے ازماندا ہے۔ اے رب دی یاری دے رنگ نے تے اپنا دل تھوڑا نہ کریا کر۔ خیر سیدنا ابراہیم علیہ السلام آگ اندر نے، انہوں نے سیدنا جبریل نو آواز نہیں ماری، انہوں نے نہیں کیا یا اللہ حضرت نوح علیہ السلام نے 950 سال تیری توحیدی خاطر تکے کھادے نے، مینوں حضرت نوح دی طفیل بچا لے، مینوں حضرت نوح علیہ السلام دے صدقے بچا لے۔ اگ دی اندر نے فرشتیاں دی بھی ڈیمانڈ، فرشتیاں نے بھی جو آفر کیتی ہے ٹکرا دیتی ہے، تے حضرت نے اگ اندر پتا کی آکھیا ہے، بیٹے چلدا پھردا ہے وظیفہ پڑھیا کر، موٹر سائیکل چلاندا ہے وظیفہ پڑھیا کر، سائیکل چلاندا ہے وظیفہ پڑھیا کر، جب تک بستر تے لیٹے تینوں نیند نہ آئے۔ اور میرے بیٹا اے واٹس ایپ دی اور فیس بک دی، گوگل اور یوٹیوب دی واہیاتی تو بچ کے باوضو بستر تے لیٹ کے وظیفہ پڑھیا کر، جیڑا وظیفہ سیدنا ابراہیم نے اگ دے اندر پڑھیا ہے، اگ دے اندر انہاں دہرایا ہے۔ اگ دے اندر سیدنا ابراہیم کی کہہ رہے نے، حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل، پاسے ہٹ جاؤ، مینوں میرا رب ہی کافی ہے، اور بے اولادا تینوں تیرا رب ہی کافی ہے، اور بیمارا تینوں تیرا رب ہی کافی ہے، اور معاملات اندر الجھیا تیرے معاملے سدھارن والا وکیل تیرا رب ہی کافی ہے۔ وہ ایسا کہہ رہے سن شیخ صاحب اج وظیفے ہی بیان کرے آجے، بیٹا سائیکل چلاندا، موٹر سائیکل چلاندا، بستر تے لیٹیا، دکان تے بیٹھیا، پڑھیا کر حسبنا اللہ و نعم الوکیل۔ لو جی جنہ مجمع بیٹھا ہے نا، بیٹا توجہ میرے وال کرو، جنہ مجمع بیٹھا ہے نا، ایک واری ذرا مینوں محبت دے نال وظیفہ پڑھ کے سناؤ ہاں، سارے نہیں بولے، ایک واری پھر پڑھ کے سناؤ ہاں۔ آج تیرا یقین نہیں رہ گیا، اے تیری زندگی دا روگ۔ اچھا کئی لوگ شیخ پتہ کی سمجھتے نے، یورپ جاواں گا مسئلہ حل ہو جائے گا، دبئی جاواں گا مسئلہ حل ہو جائے گا، مسقط جاواں گا مسئلہ حل ہو جائے گا، قطر جاواں گا مسئلہ حل ہو جائے گا، یورپ جاواں گا مسئلہ حل ہو جائے گا۔ بیٹا کن کھولی، جے ماں دے قدماں وچ بیٹھ کے مسئلہ حل نہیں نہ ہویا تے امریکہ جا کے بھی مسئلے حل نہیں ہونے، انگلینڈ جا کے بھی مسئلے حل نہیں ہونے۔ اب بڈھا باپ اللہ دی قسمیں تیرا سب نالوں وڈا پیر ہے، اس بڈھے باپ دے قدماں چ بیا کر، اس بڈھے باپ نہ پیار دیاں گلاں کریا کر۔ سب نالوں وڈا پیر تیرے گھر دے اندر تیری پردے والی ماں ہے، سب نالوں وڈا پیر تیرے گھر دے اندر تیری پردے والی ہمشیر ہے۔ لو میں دعا کرنا محبت نہ آمین کیوں، اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے نے، اللہ انہاں دیاں قبراں نور نہ منور فرما۔ کمی یقین دیئے، روزگار دا کوئی مسئلہ نہیں، اور نبی علیہ السلام دے صحابہ اللہ دی قسمیں ایک ایک کھجور 24 گھنٹیاں جے چوس لیندے۔ اچھی بولو انہاں رب دا گلا کیتا۔ واہ یزدانی شہید مینوں کتھے یاد آ گیا ہے، ٹڈوں پکھے تے پیروں ننگے، بدن دوالے لیراں۔ بیٹا ادھر بے، اوے چھوٹے چھڑ دے، بیٹھ جا ادھر۔ ٹڈوں پکھے تے پیروں ننگے، بدن دوالے لیراں، نال نبی دے دوڑے جاون، کارن جنگ شریراں۔ بھوک لگے تے پتر درختاں، فریجاں پریاں نے پھر بھی رب دے گلے کرنے، پڑھولے پڑے نے پھر بھی رب دے گلے کرنے، چلدا پھرنے رب نے سب کوئی دیتا ہے پھر بھی گلے کرنے۔ بھوک لگے تے پتر درختاں، نال خوشی دے کھان دے، تے جد شکل نبی دی ویندے، تے فاقے یاد نہ رہیندے۔ بیٹا شکر کریا کر تو قبر پرست نہیں، بیٹا شکر کریا کر تو پیر پرست نہیں، بیٹا شکر کریا کر کسے بابے نو سجدہ نہیں کردا، شکر کریا کر کسے قبر تے سجدہ نہیں کردا، شکر کریا کر رب نے توحید دے دیتی ہے، شکر کریا کر نبی دی حدیث دے دیتی ہے، شکر کریا کر اللہ نے نبی پاک دی سنت دے دیتی ہے۔ جڑی گل میں دسنی چاہنا، کمی صرف یقین دی ہے۔ یقین نبی موسیٰ والا ہوئے نا تے اللہ دی قسمیں سمندر اج بھی
رستے دیندا ہے. حضرت موسیٰ دا یقین کیے میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد. سارے محبت نہ بولو ہاں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن ہے. بس آخری گلاں سن لو پھر میں دعا کرنا. نبی موسیٰ علیہ السلام بنی اسرائیل نو لے کے نکلے. میرے ال ویکھیا جے اگے سمندر دیاں فوجاں نے تے پیچھے فرعون دیاں, اگے سمندر دیاں موجاں نے تے پیچھے فرعون دیاں. پھر بولو پیچھے فرعون دیاں, اگے موجاں پیچھے, سارے نہیں بولے, پیچھے فوجاں تے اگے موجاں. تے نبی علیہ الصلوۃ والسلام تے قرآن آیا حضرت موسیٰ دے صحابہ موسیٰ نو پتہ کی کہن لگے, قال اصحاب موسیٰ انا لمدرکون. بنی اسرائیل یقین چھڈ گئے, کہن لگے موسیٰ تو آنا سے ہجرت کرو بڑا کچھ ملے گا, پیچھے فوجاں اگے موجاں, جے اگے جانے ہیں تے پانی چ غرق ہونے ہیں, پیچھے جانے تے فرعون نے اپنا قیدی بنا کے زندگیاں برباد کر دینی نے. اگے موجاں پیچھے فوجاں. پر موسیٰ دا یقین ویکھ لو جڑا حضرت موسیٰ نے فرمایا کلا کلا کلا, نہ موجاں غرق کرن گیاں نہ فوجاں گرفتار کرن گیاں. کلا انہاں دوواں چوں کوئی کم نہیں ہوئے گا. میں ایت پڑھنا تے محبت نال سبحان اللہ کیوں دل کردا ایت میں تواڈے متھے تے لکھ دیاں. نبی موسیٰ نے آکھیا کلا, نہ اگے پانی چ غرق ہونا ہے نہ پیچھے فوجاں نے گرفتار کرنا ہے. کیوں؟ انما یا ربی سیہدین, میرے نال میرا رب ہے جڑا راواں کڈے گا. بیٹا تیرے نال تیرا رب ہے جڑا راواں کڈے گا, تیرے نال تیرا رب ہے جڑا سیدھ دے گا, تیرے نال تیرا رب ہے جڑا تیری باں پھڑے گا, تیرے نال تیرا رب ہے جڑا تینوں سیدھے راہ تے پوے گا. غربت ستائے تے پڑھ لیا کر انما یا ربی سیہدین. پتر نہیں ملیا پڑھ لیا کر انما یا ربی سیہدین. کوئی ٹھڈا لگ گیا, سٹ لگ گئی ہے, وعدہ گھاٹا ہو گیا ہے, کیا کر انما یا ربی سیہدین, میرا رب مینوں اپڑے گا. ویکھ لو حضرت موسیٰ علیہ السلام دا یقین کنا ہے. پھر ویکھ لو اللہ تبارک و تعالی نے اپنی رحمت دے نال برکتاں بہاراں فرما دتیاں نے. تے میرا بیٹا کہ میں ہور بھی گل دا جواب دینا چاہنا, ذرا محبت نال درود پڑھ ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا. قرآن زندگی دے سارے مسئلے حل کردا ہے. حضرت حاجی راشد صاحب کئی لوگ پتہ کی آندے نے, لو جی میں ایدنا بھی نیکی کیتی, ایدنا بھی نیکی کیتی, ایدنا بھی نیکی کیتی تے مینوں اینے کی دیتا. اوے لوگاں کو کچھ لین واسطے نیکی نہیں کری دی, لوگاں نے نیکی صرف اس وجہ تو کری دی ہے کہ رب میرے تے راضی ہو جائے. لوگاں نے نیکی کر کے لوگاں وال نہ ویکھیا کرو, ادھر ویکھ, لوگاں نے نیکی کر کے رب وال ویکھیا کر. نبی موسیٰ پتہ کی کیتا ہے, نبی موسیٰ نے پانی پلا دیتا, توجہ فرمانا, بچیاں ٹر گئیاں تے اچھی بولو بچیاں وال مڑ کے ویکھیا, سارے بولو بچیاں وال مڑ کے ویکھیا. پانی پلا کے درخت دے سائے تلے بہ کے اتے کالا ملا کے آندے نے رب انی لما انزلت الیہ من خیر فقیر. رب انی لما انزلت الیہ من خیر فقیر. اللہ اوہداں نوں پانی پیاتا ہے, تے ٹر گئیاں نے, تینوں خوش کرن لئی نیکی کیتی ہے. ہن اللہ جڑی بھلائی میرے مقدر چ کیتی ہو, اللہ میں بڑا بے قرار ہو گیا تے بڑا ضرورت مند ہو گیا. اللہ میری بھلائی جڑی میرے مقدر کیتی ہے مینوں دے دے. اور پتر ماں دے آکھے لگ, باپ دے آکھے لگ, ادھر ویکھ, وڈے بھائی دے آکھے لگ, قاری صاحب دے آکھے لگ. اے لوگ اللہ دی قسمیں تواڈے منسٹر جے, تواڈے بادشاہ جے, انہاں دی وجہ تو تواڈیاں نسلاں قبر پرست نہیں جے. ان علماء دی وجہ تو تواڈیاں اولاداں تویز پرست نہیں جے. ان علماء دی وجہ تو تواڈیاں اولاداں قبر چٹ نہیں جے. انہاں کولوں نیکی کر کے دعا لیا کر, کنڈا لا کے کیا کر, رب انی لما انزلت الی من خیر فقیر. حضرت موسیٰ دا یقین ویکھ لو, اللہ تبارک و تعالی نے پھر برکتاں برکتاں, رحمتاں رحمتاں, بہاراں بہاراں عطا کر دتیاں نے. تاں میں کہہ رہا ہوں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي
وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ میں دعا کرنا یقین نہ من کے آج اللہ بیماروں نو شفا عطا کر دے۔ سارے نہیں بولے اللہ بے اولاداں نو نیک اولاد عطا کر دے۔ گل یقین دی ہو رہی ہے اللہ ساڈے بزرگاں دا سایہ ساڈے دے قائم دائم فرما دے۔ جڑے نوجوان کوئی بے روزگار لو پریشان نے اللہ انہاں نو اتنا عطا کر دے کہ اللہ انہاں نو اپنے ماں باپ نو حج کران دی توفیق عطا کر دے۔ اے ادھی راتی تے رحمت رب دی کرے بلند آوازاں منگن والے ای کارن کھلا او دی رحمت دا دروازہ تے چھڑ دروازہ مولا والا جو غیران دے در جاوے او نا مراد روے وچ دنیا او کدی مراد نہ پاوے۔ اور بستر تے لیٹنا ہی نا تے لیٹیا لیٹیا پتہ کی پڑی حسبنا اللہ و نعم الوکیل۔ لیٹیا لیٹیا بیٹا پڑھدا رہی حسبنا اللہ و نعم الوکیل انما یا ربی سیہدین رب انی لما انزلت الی من خیر فقیر۔ باوضو بستر تے لیٹ ہے دعاواں پڑھ کے سو ویکھ کنیاں مٹھیاں خواباں آؤندیاں ویکھ کنیاں مٹھیاں بشارتاں آؤندیاں ویکھ کنیاں مٹھیاں اللہ تسلیاں عطا کردا۔ اور نوجوانوں ہر پاسیوں رستے بند ہو جان تینوں پتر نہیں ملیا تے مایوس ہو گئے ہیں کاروبار نہیں ملیا تے مایوس ہو گئے ہیں بھائی فوت ہو گیا تے مایوس ہو گئے ہیں ماں باپ فوت ہو گئے تے مایوس ہو گئے ہیں۔ آ میں تینوں سورۃ کاف سناواں چارے پاسیوں نوجوان مشکل گھیرے اندر پھس گئے نے۔ انہاں اے نہیں کیا یا اللہ نبی عیسیٰ دی طفیل کڈ نبی موسیٰ دی طفیل کڈ ویکھ لو انہاں دا یقین رستے بند نے غار دے اندر نے دشمن چڑھے نے تے اصحاب کاف نے کیا کیا ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن ہے نوجوان غار اندر پتا کی کہندے نے ربنا بیٹا ربنا آتنا من لدنک رحمہ رب اللہ دی عزت دی قسم اگر میرا بس چلے تے میں کرسی تو اٹھ کے دعا تواڈے متھے تے لکھ دا۔ کوئی جوانی دی عمر دی اندر کوئی جوان پریشان ہے نا 4 دن وظیفہ پڑھ کے دیکھے چلدا پھردا بیندا اٹھدا لیٹدا سوندا رب انی لما ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ ربنا آتنا من لدنک رحمہ ادھر دیکھیو غار چ کہنے لگے یا اللہ سانو اپنی رحمت عطا کر دے۔ اچھی بولو کی آندے اللہ سانو اپنی رحمت انہاں غار چاکھیا ہن میں دعا کرنی ہے کوئی چپ نہ رہے انہاں غار چاکھیا ربنا آتینا من لدنک رحمہ اسی اج اس مسجد چ کہنے آ ربنا آتینا من لدنک رحمہ اللہ تیریاں رحمتاں دی بڑی لوڑ پہ گئی ہو اللہ سانو بھی رحمتاں عطا کر دے اللہ انہاں بچیاں نو رحمتاں عطا کر دے تھک گئے ہو اللہ انہاں جواناں نو رحمتاں عطا کر دے اللہ انہاں بزرگاں نو رحمتاں عطا کر دے میرے علماء نو رحمتاں عطا کر دے کوئی بی بی آئی اللہ رحمتاں عطا کر دے اور بیٹا تسی کلے نہیں بے یارو مددگار نہیں چل دے پھر دے بیندے اٹھ دے پڑھیا کرو ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ پاک نے پھر غار نو 5 سٹار ہوٹل بنا دیتا۔ شیخ صاحب
5 سٹار ہوٹل جو سہولتاں نہیں، جہڑیاں سہولتاں کرامتاں دے موہ سے اللہ پاک نے غار اندر فرما دیتے نے۔ میں صرف یہی دسنا چاہنا بیٹا خرابی دی وجہ پتہ کی ہو، تو چیک کردا پھرنا ہے، تو ٹرائی لیندا پھرنا ہے، تو صرف ویندا پھرنا ہے۔ چلو جی شیخ صاحب فیصل آباد آئے سن، میں پڑھ کے ویکھ لینا، چیک کر لینا۔ نہ پورے یقین نال اپنے رب نو آواز ماریا کر، پورے اعتماد نال اپنے رب نو آواز ماریا کر۔ تاں دے قرآن کہہ رہا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ یقین نہ نماز پڑھیا کر بیٹا، ادھر یقین نہ نماز پڑھیا کر، یقین نہ قرآن پڑھیا کر۔ ادھر دیکھو جس بندے کو یقین ہے نا اس بندے دی جتی دی خاک دا مقابلہ بھی کروں دے خزانے نہیں کر دے۔ اسی تے چھوٹیاں چھوٹیاں مشکلیں اندر پریشان ہو جانے ہیں نا، اور مچھلی دے پیٹ اندر بھی ٹر جو دے کی کہنا ہے لا الہ الا انت، پڑھ لو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ترجمہ میں کرنا، ترجمہ سمجھ آئے نا پھر سبحان اللہ کہو، پہلے ترجمہ سنے۔ حضرت یونس علیہ السلام پتہ مچھلی پیٹ کی آندے نے، اے نہیں کیا ہوں اتوں کون کٹے گا، سمندر چ کون آئے گا، مچھلی دے پیٹ چوں کیویں باہر نکلاں گا، سمندر دا نیرا، رات دا نیرا، مچھلی دے پیٹ دا اندھیرا۔ اچھی بولو مایوس ہوئے۔ اے جے یقین دی طاقت، ہر پاسے رستہ بند، اندھیرا ہی اندھیرا، اگے اندھیرا، پیچھے اندھیرا، کھبے اندھیرا، سجے اندھیرا، اتے اندھیرا، تھلے اندھیرا، اندھیریاں جو ڈب گئے نا تے بیٹا پڑھیا کر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک دا معنی کی ہے؟ ترجمہ سن دے سبحان اللہ کا معنی ہے دائے وے لا الہ الا انت سبحانک، اللہ بڑا گناہگار ہاں، خطا کار ہاں، کوئی شک نہیں، پر ایک گل دا جواب دے دے، تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے؟ اللہ تیر تو سوا میرا ہے ہی کوئی نہیں۔ اللہ میری محبت بھی تو ہے۔ بیٹا اللہ یقین دا مل پاندا ہی، اور بیٹا اللہ جذبات دا مل پاندا ہی، اور بیٹا اللہ رغبت دا مل پاندا ہے، اللہ شوق دا مل پاندا ہے۔ تیرا تے شوق ہی ختم ہو گیا ہے۔ تو دے جڑا نوجوان شوق والا ہے نا او دا ٹھٹھا کرنا ہے، مذاق کرنا ہے، جیدی شادی سنت دے مطابق، جیدی خوشی سنت دے مطابق، جیدی غمی سنت دے مطابق، تو سمجھنا تھرڈ کلاس آدمی ہے۔ شوق دے نال، جذبے دے نال، یقین اللہ نو دعا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اچھا میں نا غالباً اس کتاب اندر بھی اس دعا نو لکھے ہے، اگے اللہ نے فرمایا وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ دا میں تو انہوں ترجمہ سنانا ہے۔ اللہ فرماندے نے اے فیسلٹی صرف یونس واسطے نہیں کہ صرف یونس نو مچھلی دے پیٹ چو باہر کڈیا ہے، قیامت تک جڑا بھی بندہ مچھلی دے پیٹ چ بھی پھس جائے، اے دعا جے یقین دے نال پڑے گا، اللہ فرماندے نے میں رہائی دے اسباب پیدا فرما دیاں گا۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ میں تے اللہ جان دے، وہ چی بولو اللہ اسباب دا محتاج، سارے بولو اللہ اسباب دا محتاج، اللہ حالات دا محتاج۔ ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہنا ہے کر سو وخا دینا، وخا چھڑیا سانو رب نے۔ ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہنا ہے کر سو وخا دینا۔ جس دریا جو فرعون نو ڈوبنا ہے، او دے جو موسیٰ نو پار نگا دینا۔ ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہنا ہے کر سو وخا دینا۔ او منہ چوں کینکراں کیر دینے، انہاں چڑیاں نے ویکھ لو کینکراں سٹیاں، جملہ میں دے نظرہ محبت نہ سبحان اللہ کیا دے۔ او منہ چوں کینکراں کیر دینے، تو انہاں دے بمب بنا دینے،
تیریاں صفتاں تے مالکاں مکنیاں نہیں، میں اپنی گل مکا دینا۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ نبی علیہ السلام آخری دو گلاں پھر دعا کرنے ہیں میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایدا نہ جے یقین، درخت دے سائے تلے لیٹے، ادھر ویکھیو، انج تلوار آپ نے درخت لٹکائی، آرام کر رہے، دشمن آیا، تلوار پکڑی، چند انچ دے فاصلے تے تلوار۔ او بیٹا ایدا نہ یقین، جے تیرے اندر یقین نہیں نا تو مچھر دے پر نالوں زیادہ ہلکا ہے، تے جے تیرے اندر توکل تے یقین ہے، اللہ دی عزت دی قسم ایٹم بم بھی تیری قوت دا مقابلہ نہیں کر سکتا۔ چند انچ دے فاصلے تے تلوار، تو کہنے لگا میں یمناؤ کا منی، بڑی توحید بیان کرنا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ہونے دس کون بچائے گا؟ اے نہیں کیا ابراہیم دے صدقے بچاں گا، سیدنا ابراہیم نالوں زیادہ پاک کیڑا ہے؟ اے نہیں کیا حضرت نوح دی طفیل بچاں گا، حضرت نوح نالوں زیادہ پاک کیڑا ہے؟ انہیں کیا کیڑا بچائے گا؟ تے نبی علیہ السلام فرمان لگے اللہ اللہ تیری تلوار دے وار کولوں بچائے گا۔ ہاتھ لرزے، تلوار زمین تے گر گئی تے نبی علیہ السلام نے پکڑ لئی۔ آپ نے ہن دس تینوں کون بچائے گا؟ کہنے لگا جی تسی بڑے اچھے ہو، بڑے نیک ہو، تسی بڑے رحیم کریم ہو، آپ نے میں کلمہ پڑھنا ہے، دھیان کرے ہو اندر نہیں کلمہ نہیں پڑھنا، ایک وعدہ کرنا ساری زندگی کدی جنگ لڑن نہیں تواڈے نال آواں گا۔ نبی پاک نے چھڑ دیتا۔ اے اہل حدیثوں، اہل سنت کہلانے والوں، مسلمانوں، یقین بھی رکھو تے بااخلاق انسان بھی بنو۔ ٹر گیا تے کافر جا کے اپنے قبیلے نو پتہ کی آندا ہے، عربی پڑھنا ترجمہ نہ سمجھ آئے پھر بھی سبحان اللہ کہہ دیا جے، قبیلے نو جا کے کہندا ہے جیتکم من عند خیر الناس، ایہو جے انسان نو اج مل کے آیا جدوں دی اکھ کھولی ہے پوری زندگی اندر ایہو جہا بہترین انسان میں کدی ویکھیا ہی نہیں۔ 4 دن دی زندگی ہے، میرے حاجی صاحب آندے ہوندے نے کی کوئی صدیاں جینا، ہسیا کر، محبت کر، بہنا نہ پیار، بھائیاں نہ پیار، جماعتیاں نہ پیار، ایک دوسرے دا احترام۔ بندے دا عقیدہ توحید ہوئے تے بد اخلاق ہوئے، بد زبان ہوئے، سنگ دل ہوئے، بے رحم ہوئے، اللہ دی قسم گل وارا کھاندی نہیں۔ جتھے توحید ہے اوتھے اخلاق ہے، جتھے توحید ہے اوتھے عاجزی، جتھے توحید ہے اوتھے محبت ہی محبت۔ خیر مورخین نے لکھیا ہے وہ بھی مسلمان ہو گیا تے او دا سارا قبیلہ بھی مسلمان ہو گیا۔ اللہ فرماندے نے میں قریب ہاں، یقین دا خزانہ لے کے آ، میں تیرا رب قریب ہاں۔ فرمایا میں قبول بھی کرنا، میں اپنے بندے نو عطا بھی کرنا۔ جنگ نبی علیہ السلام نے بدر دی لڑی، یقین دی بنیاد تے جیتی۔ آخری گل سن لو، جگاں دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، سیدنا علی فرماندے نے میرے ال ویکھیو، حضرت علی فرماندے نے میں ستا سا رات، اچانک میری اکھ کھلی تے میں آکھیا دشمن بڑے نے تے میری تے خیر ہے، میں ویکھا میرے نبی پاک کتھے نے، کنا پیار کیتا نبی دے یارہ نبی نا۔ حضرت علی فرماندے نے لبدا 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 میں نبی پاک کول پہنچیا تے میں کی ویکھیا، ادھر ویکھو، انج نبی علیہ السلام نے ایک درخت نو سترا بنایا، درخت نو سترا بنایا تے سجدے پے نے تے نبی باپ پہلے بھی دعا کر دے سن اللہم ان تہلک ہذہ الاصابہ لن تعبد بعد، اللہ اے مٹھی پر اگر نوجوان نہ رہے 313 تے تیری زمین تے تیری توحید دا کوئی نام لین والا نہیں رہے گا۔ یا اللہ اج میں اس پنڈ اندر کہنا اللہ اس پاکستان دی حفاظت کری، کی دبئی نو پتہ ہے پاکستان دا، کی سعودیہ نو پتہ ہے پاکستان دا، کی قدر جانن اے پاکستان دی،
پاکستان نے تے دنیا تے مسلمانہ دے ملک نے اللہ دی عزت دی قسم لوگو میں ادھی دنیا پھر چکے ہاں 20 تو زیادہ ملک پھر چکے ہاں جے پاکستان نہیں تے مت سمجھو یہ کافر دنیا تے کوئی مسلمانہ دا ملک رہن دین گے مسلمانہ دی ساری شان پاکستان دے نال جے مسلمانہ دے سارے معاملے مان تڑان پاکستان دے نال جے خیر نبی پاک نے فرمایا اگر یہ مٹھی پر نوجوان ٹر گئے کوئی عبادت تعالیٰ نہیں رہے گا تے سجدے پہ کے نبی پاک پتہ کی آندے نے حضرت علی فرماندے نے رات دا ٹائم ہے سجدے پہ نے تے نبی پاک کہہ رہے نے پتر تو ہی پڑھیا کر نبی پاک کہہ رہے نے یا حیو یا قیوم یا حیو یا قیوم کدی پڑھیا ہی سجدے پہ کے یا حیو یا قیوم یا حیو یا قیوم جیتے حضرت انس فرماندے نے میں نبی پاک دی تقریباً 10 سال خدمت کیتی ہے جدوں بھی نبی علیہ السلام تھوڑے جے بے چین ہوندے تے نبی علیہ السلام پڑھ دے یا حیو یا قیوم برحمتک استغیث بس اے جڑا وظیفہ ہے نا یا حیو یا قیوم برحمتک یہ رج رج کے پڑھنا اچھی بولو شرک کرنا مایوس ہونا وظیفہ ایک باری پڑھ کے سناؤ ہاں کیڑا پڑھنا ہے حسبنا اللہ و نعم الوکیل انما یا ربی سیہدین رب انی لما انزلت الی من خیر فقیر ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اور یا حی یا قیوم برحمتک استغیث بیٹے جو کچھ فیس بک تے کردہ پھرنا ہے یوٹیوب تے کردہ پھرنا ہے ساریاں تیریاں تنہائیاں پتر تیرا اللہ جاندہ ہی اے غلاستہ ہی تیری زندگی دی بے برکتی دی سب تو بڑی وجہ ہے حاجی صاحب فحاشی نے ستیہ ناس کر دیتا ہے حرام نے ستیہ ناس کر دیتا ہے ایڈا وڈا بد اخلاق تے بد زبان ہے اینو کوئی حیا نہیں وڈے پرا دا اینو کوئی حیا نہیں وڈی بھین دا بازواں چ طاقت کی آ گئی ہے اینے سارے انہوں اگے لایا ہے سینہ تان کے آکڑ دے نال ٹرنا پتر کنہ کے دن ٹر لے گا سینہ تان کے آکڑ دے نال ٹرنا کیتا دولت دے نشے خراب تینوں تیری دولت آرام نہ لین دین دی تیری طاقت آرام نہ لین دین دی پلیا قبر دا سخت عذاب تینوں من ربوں کا کہن گے تینوں مار گرزاں اگوں آمنا نہیں جواب تینوں پھر رویں گا ویخ کے عمل نامہ دینا پوے گا جدوں حساب تینوں تیرا مال کمایا ایتھے رہ جانا جدوں وجیا اجل دا تیر تینوں اگلا جملہ سنی جدوں وجیا اجل دا تیر تینوں جدوں وجیا اجل دا تیر تینوں نہلا کے کفن پھر دے دینا ہتھی ٹورن گے ماں پیو ویر تینوں اج بندگی رب دی کر بندے زندگی دیتی رب قدیر تینوں جے اللہ نے زندگی دیتی ہے نا بیٹا ادھر ویکھ اور مومن نہیں کدی ہوڑا آیا کدی توحید پرست بھی ماڑا ہو سکتا یقین اپنے اندر پیدا کر شکر گزار بنو قدردان بنو زانی زنا چھڑے سود خور سود چھڑے پہنا دا حق مخان والا پہنا دے حق واپس کرے اور جڑا بے نماز نمازی بنے شرابی شراب تو توبہ کرے اور یقین دی دولت لے کے اللہ دی بارگاہ اندر پیش ہو جائے جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے وہی تو لینا وہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تمہیں ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے وہی تو سہنا وہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا اچھی بولی نہ تو رہنا بس یار جنازے اٹھ جانے نے سینے چ یقین دا تمغہ لے کے جاؤ بیٹا غیرت حیا دا تمغہ لے کے جاؤ اخلاق اپنے ناڑ لے کے جاؤ ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دیتیاں اچھی بولو نہ جتیاں بازیاں بھی ہاریاں نے